صغر چے ہوں تیرے نام تو وار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں اللہ رب العزت دی حمد و ثنا دے بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز و جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات وجہ تخلیق کائنات مصدر کائنات مخزن کائنات جناب احمد مجتبہ حضور محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دندر عرض کرنے دے بعد میرے بڑے ہی معزز اور محترم علماء کرام نعت نشیری لسان حاجی صاحبان حفاظ کرام کاری صاحبان قرب و جوار تو جتنے دوست احباب میاں غلام محمد اسال ثواب واسطے آئے ہو دعائے نبی پاک دے جوڑے پاکان دی خیرات سید الشہداء حضرت امام حسین علیہ السلام دی قربانیاں دا واسطہ رب تعالیٰ میاں غلام محمد دی بخشش و مغفرت فرمائے غلام حسین دی بخشش و مغفرت فرمائے زوار نو صبر جمیل انہاں دے بیٹے نو صبر جمیل عطا فرمائے جتنے ماشاءاللہ میرے تو سارے سینئر ساتھی نے رب تعالیٰ انہاں دا آنا اپنی پاک بارگاہ قبول فرمائے میرے تو قبل بھی انتہائی خوبصورت نعتہ پڑھیاں گئیاں رب تعالیٰ او نعتہ مرحوم دے حق قبول فرمائے چونکہ سفر المظفر شریف تا مہینہ ہے تو محرم قریب گزرے ہیں اس بات نو سمجھ دے رہے ہیں اور سارے دوست احباب بھی سمجھ دے رہے ہیں چونکہ او دن چل رہے کہ جنہ دنہ دے اندر ظالمہ نے امام حسین دا سارے نیزے دی نوک تے رکھیا تا یزید نو خوش کرن واسطے جا رہے میں مسئلہ تائیوں علماء دی موجودگی چی عرض کرنا چاہنا کہ آج بھی تو سمیں زمانہ ویکھ رہے ہیں کہ اس طرح دے بندے آج بھی ہیں جڑے معاذ اللہ یزید دی تائید کر دینے اے بھی آسا اپنی زندگی دے اندر ویکھیا بھی انہاں کیڑے پاسے جانا ہے خود نانے محمد مصطفیٰ نو منہ نہیں بروز معاشر وکھانا تیرے میرے پلے یار دس ہے کہ اے نمازاں اے روزے اے حج اے زکاتاں اے صوم و صلاۃ اے سارا تائیوں کرنے نا جنت جانے ہاں تو جنت جڑی سند ہے نا اخت محمد مصطفیٰ نے اپنے دوترے امام حسین دے حتہ جدا فرمائی ہے حضرت سیدنا فاروق اعظم نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری ذکر اہل بیت وہ بڑی مشہور روایت ہے علماء موجود نے سیدنا فاروق اعظم دا پتر کھیڑن واسطے گیا امام حسن تے حضرت امام حسین نال تے حضرت امام حسن تے امام حسین نے فرمایا آج ساڑا دل نہیں کردا سا تیرے نال نہیں کھیڑنا واپس گیا خلافت بادشاہی سیدنا فاروق اعظم دیے عبداللہ ابن عمر عرض کی تھی بابا امام حسین نے فرمایا سا تیرے نال نہیں کھیڑنا آج دل کوئی نہیں ساڑا کھیڑن تے سیدنا فاروق اعظم نے فرمایا پھر اگلی کل کیڑی کی تھی کہنے لگے جی انہاں اے فرمایا ہے تو ساڑے غلام دا پتر ہیں ساڑا جی نہیں کردا آج تیرے نال کھیڑیے سیدنا فاروق اعظم فرمایا اے جا گل لکھوا کے لے آیا امام حسین کو اور ٹرے قریب آیا جدو قریب آیا نا تے ادھر سیدنا فاروق اعظم آپ دے حکم نامے تے عمل کردو ہیں پتر گیا ویسے فرما بردار سی عبداللہ ابن عمر جدو ٹریا تے امام حسین کو آیا تے کہنے لگا جڑی گل آکھی ہو نا کہ تو ساڑے غلام دا پتر نے لکھ کے دے امام حسین دا بچپن آپ نے لکھ کے دے دی تھی ٹریا واپس آیا سیدنا فاروق اعظم نے صحابہ کی بار نو گواہ بنایا فرمایا گواہ بن جاؤ جڑے ویلے عمر فاروق وقت دا بادشاہ جدے متعلق میرے آقا نے فرمایا میرے بعد نبی ہوندا تے عمر نبی ہوندا سیدنا فاروق اعظم فرمایا میں مرانا تے میری قبر دے اندر میری جدو دفن کرنا نا تے امام حسین دا لکھیا رک کر لکھ دینا بروز معاشر رب پوچھے گا عمر کی لے کے آیا ہے عرض کریں گا نیلی چھت دے مال کا ہور تو کچھ نہیں لے کے آیا پر تیرے نبی دے دوترے امام حسین کو غلامی دی سند ضرور لے کے آیا اے میری بخشش واسطے کافی ہے اور جڑی آیت پڑھی میرا جی کردہ ہے دا ترجمہ اس امام حسین کو کروا کے لے آئیے جڑا ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی مولا علی تے خود نبی دی اکھ دا تار آئے پڑھیے قرآن جو اچھا بولو سبحان اللہ بھئی ایسا سارے دنیا دے کاریاں کو قرآن پڑھیا تے او حسین کو ترجمہ کروان لگا جنہیں سیدہ فاطمہ کو قرآن پڑھیا تے سیدہ فاطمہ او دے کو قرآن پڑھیا جی دے سینے تے خود رب قرآن اتار دا رہے ڈائریکٹ جنہوں قرآن نال جتنا پیار اچھا بولو بھئی سبحان اللہ ذکر بھی غلام حسین دا تے اسال ثواب دی محفل غلام حسین دی تے ذکر حسین دا ذرا محفل سجے گی نہیں جے بندہ سبحان اللہ بولے سجاؤ تو اچھا بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنۃ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی
فی عبادی وادخلی جنتی۔ پروردگار نے ارشاد فرمایا اے اطمینان والی جان، علماء مفسرین فرما دینے اگر کسی انسان دی اکھیاں دے سامنے او دی ساری کائنات ہی اجڑ جائے، انہوں اللہ دی یاد اندر سکون آئے، انہوں اطمینان آکھیا جاندہ آئے۔ آؤ کربلا دے ٹبے تے بیٹھے امام حسین کو لے پوچھئے، کیونکہ امام حسین او حسین ہے۔ لوگ جنہیں مدینہ چھڑیا پھر بھی اللہ دا قرآن پڑھی جا رہے ہیں، جنہیں مکہ المکرمہ چھڑیا پھر بھی اللہ دا قرآن پڑھی جا رہے ہیں۔ 7 محرم الحرام نو کربلا دے ٹبیاں تے ڈیرے لگائے، پھر بھی میرا حسین اللہ دا قرآن پڑھی جا رہے ہیں۔ او دی اولاد دا پانی باندھی ہو گیا، پھر بھی میرا حسین اللہ دا قرآن پڑھی جا رہے ہیں۔ او دی نمی سکینہ پہ تڑپ دیئے، پھر بھی میرا حسین اللہ دا ذکر کری جا رہے ہیں۔ او دے آنو محمد دا بچپن لٹ گیا، پھر بھی میرا حسین اللہ دا ذکر کری جا رہے ہیں۔ او دا 18 سالہ دا علی اکبر شہیدیاں گئے، پھر بھی میرا حسین اللہ دا ذکر کری جا رہے ہیں۔ او دا 6 مہینے دا علی اصغر دی گودی چو چلا گیا، پھر بھی میرا حسین اللہ دا ذکر کری جا رہے ہیں۔ او دا 34 سالہ بھائی حضرت عباس جامع شہادت نوش فرما گیا، پھر بھی میرا حسین اللہ دا ذکر کری جا رہے ہیں۔ جڑے میں میرے امام علی مقام امام حسین دی باری آئی، آپ یزیدیاں دا مقابلہ کری جا رہے ہیں، پھر بھی میرا حسین اللہ دا ذکر کری جا رہے ہیں۔ میرے حسین پتہ نہیں اللہ دی یاد اندر کتنا کا سکون ملے، لوگوں سارے نیزے دی نوکتے، پھر بھی میرا حسین اللہ دا ذکر کری جا رہے ہیں۔ جڑے ویلے امام حسین دا سر انور زمین تے آیا، آپ نے اپنا سر انور زمین تے رکھیا، لوگوں تاریخ گواہیں اے اکو سارے ہیں۔ جڑے ویلے دھڑ تو جدا ہو گیا، لب ہل دینے قرآن دی آوازاں آیا رہی ہیں۔ جڑے ویلے امام حسین دا سر زمین تے آیا، سر سجد دی حالت اندر ہیں، پھر بھی اللہ دا قرآن پڑھی جا رہے ہیں۔ لوگوں شاعر نے کلم چکی شعر لکھ دائیں، امام حسین دا سر زمین تے آیا، لوگوں بید ہو انجے ڈگیا جی میں ڈگ پیا بر قرآنوں بے ادبی دی حد مک گئی، تو کوک اٹھی آسمانوں، آج جنازہ بحر و وفادار اٹھ چلیا اس جہانوں، اے آزم صبر حسین دبے کے او نہیں کیتی ہائے زبان۔ گرامی قدر حضرات، امام حسین دا سر انور دھڑ تو جدا ہے، پر میرے امام علی مقام امام حسین علیہ السلام دے لباں جتا ہائے نکلی نہیں۔ فصبر جمیل دیاں صدامہ نے ان اللہ مع الصابرین دے مصداق نے، آپ نو پتہ ہے کہ صبر کرن والے دے نال رب دی ذات ہے۔ میرے امام علی مقام امام حسین علیہ السلام دا سر نیزے دی نوک تے ظالمہ نے رکھیا نا، شمر یزید نو خوش کرن واسطے امام حسین دا سر نیزے دی نوک تے رکھیا۔ نبی دیاں صاحبزادیاں، نبی دیاں بیٹیاں جناب سیدہ زینب، سیدہ سکینہ، امام حسین دی 7 سالہ دی ننی سکینہ، گرامی قدر حضرات قیدی بنایا امام زین العابدین نو، ہتھاں دے اندر ہتھ کڑیاں تے پیرا دے اندر بیڑیاں، جڑے ویلے اے لے کے ٹرے نا اے یزیدی ٹولا یزید نو خوش کرن واسطے رستے دے اندر یاد رکھیا جے امام حسین دا سارا دھڑ تو جدا ہے۔ امام حسین کو قرآن سن کے یہودی نے بھی کلمہ پڑھیا تے پڑھیا عیسائی نے بھی کلمہ ہے۔ گرامی قدر حضرات جڑے ویلے نیزے دی نوک تے امام حسین دا سارے نا تے لے کے جا رہے کربلا تو دمشق، جدو دمشق جا رہے نا تے امام حسین دا سار نیزے دی نوک تے یہودی جدا نام یا ہے انہاں تورات دی تلاوت کر رہے، تورات شریف دی جدو تلاوت کر رہے نا تے او دے کرنا تے کسے دے نا قرآن پڑھن دی آواز آئی۔ جدو
قرآن پڑھنے دی آواز آئی نا تے انہیں غور کیتا بھی ایڈا سونا قرآن کاری پہ پڑھدا ہے ہن او دا جی کیتا کہ ایڈا سونا قرآن کاری پہ پڑھدا ہے میں ویکھاں تا صحیح او کاری خود کیڈا کو سونا ہے کوٹ صدا دے نوجوانوں میاں غلام حسین دے اصالے ثواب واسطے آنے والے ہو اس یہودی نے تورات شریف نو بند کیتا تے اپنے مکان دی چھت ٹردا ٹردا چڑے ویلے آیا نا گلی ول زمین ول ویکھیا گلی چ ویکھیا تے یا دے پیراں ہیٹھوں زمین ہی نکل گئی انہیں ویکھیا کہ سار دے نال دھڑ کوئی نہیں کلا سارے تے سارے نیزے دے نوک تے او دے لب پہ ہل دینے وچ قرآن دی آواز آ رہی گرامی قدر حضرات امام حسین دے لب پہ ہل دینے وچ قرآن پاک پڑھنے دی آواز آ رہی ہیں آواز آ رہی وَسَيُعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّمَا كَلَبِي يَنقَلِبُونَ یا اپنے مکان دی چھت نیچے آیا ویکھیا امام زین العابدین دے ہاتھاں تے ہاتھ کڑیاں پیراں چ بیڑیاں نے امام زین العابدین نو ہاتھ جوڑ کے پوچھدا ہے آ جڑا نیزے دی نوک تے ساری ہے ایک ہی دا ساری ہے امام زین العابدین نے فرمایا ساڈے نبی دے دوترے امام حسین دا ساری ہے یا یہودی کہنے لگا اے تیرا کی لگدا ہے امام زین العابدین نے فرمایا میرے ابو جان نے یا کہنے لگا سیدہ مینوں کلمہ پڑھا امام زین العابدین نے فرمایا کلمہ کیوں پڑھنا ہے عرض کی تھی سر دھڑ دے نال جڑے آئے ہوئے قرآن پڑھتے کاری بڑے ویکھے نے دھڑ دے بغیر پہلی بار قرآن پیا پڑھدا ویکھنا دو تیرے دیئے شانے دس نانے دی کی شانے ہوے گی مینوں کلمہ پڑھا دے امام زین العابدین نے یا نو کلمہ پڑھایا لوگو یا کوئی عام بندہ نہیں اپنی ساری برادری دا سردار ہیں اپنی ساری برادری نو اکٹھیاں کر لیا تے کہن لگا جڑا نیزے دی نوک تے ساری ہے کوئی عام سر نہیں اے میرے پیر حسین دا ساری ہے آج وہ اپنے پیران دا بدلہ لے لئیے یا نے اپنی برادری سمیت ادھر یزیدیاں تے حملہ کر دیتا کہ یزیدی واسلے جہنم کیتے کہ یزیدی ویسے ہی ڈر کے دوڑ گئے ایک ظالم یزیدی نے یا دے سینے چو نیزہ مارے یا جامع شہادت نوش کرن لگا یا نے امام زین العابدین دے قدم پھڑ لے تے کہن لگا سیدوں میں اور کچھ نہیں ہوں گا بس ایک کو عرض کرنا میں اپنے نانے نو دے ہاڑے قیامت میری سفارش کر دے آجے جڑے بلے اپنے غلامہ دی گنتی کرے آجے بچ میرا بھی شمار کر لیا جڑا درد دل رکھن والا بندہ تے جنہوں سمجھ آ رہی بندہ ہوئی بولے سبحان اللہ امام حسین دا سر انور نعرہ رسالت نعرہ حیدری ذکر حسین سبحان اللہ امام حسین دا سر انور لوگوں نے سے دی نوکتے تھے امام حسین دے لب پہل دینے مجاہد لب پہل دینے تے بچو قرآن پاک پڑھنے دی آوازاں آ رہی ہوں امام حسین دے بچو قرآن پاک اللہ پہلے تو قرآن سنے نا تو یہودی نے کلمہ پڑھ لیا یہودی کہنے لگا دو طرح امام حسین ایڈیاں شانہ آڑے کہ جی دا سارے دھڑ تو جدا ہے تو قرآن پڑھی جا رہے دسو نانا کیڈی شان والا ہوئے گا اور عام بندہ نہیں اپنی برادری دا سردار تھی اپنی ساری برادری اکٹھا کر کے تے امام حسین دی شان دسی نہیں میرے پیر حسین دا سارے آجو ادھا بدلہ لے لئیے لڑ پہ ہوتے گرامی قدر حضرات حملہ کر دیتا یزید نو خبر ہو گئی کہ رستے دے اندر نا میرے قافلے تے حملہ ہو گیا ہے یزید نے حکم دیتا کہ ہون جڑا قافلہ سدھے راستے دے آنا نا سدھے تو لے کے نہیں آنا ہون انہوں جنگلانے پاسوں جدرو آبادیاں نہیں جنگلانے پاسوں تے دور دراز ایریے جو لے کے آؤ یہ میں سادے لفظاں عرض کران 800 بعض مصنفین نے لکھا ہے کہ دمشق کربلا تو دمشق دا سفر ہے گرامی قدر حضرات او پیدل نبی دیاں بیٹیاں سفر کر رہی ہیں تے نبی دے بیٹیاں نو تیری میری دھی سادو روندی نہیں ویکھی جاندی تے نبی دیاں شہزادیاں منہ
نال گلاں کرنیاں سوکھیاں نے، او لوگوں کر کے نبھانیاں بڑیاں اوکھیاں نے۔ نبی دی شہزادیاں دے دکھ مزید ود گئے۔ اج امام حسین دا ذکر کیتا جاندہ تو لوگ آکھدے لو جی یہ کیوں بیان کر دیو، کیوں اسا درد دل نہیں رکھن والے، اسی کلمہ محمد مصطفیٰ دا نہیں پڑھیا۔ وہ اپنی ماما نو تے اپنے پیوما نو دعاواں دیا کرے، جڑا امام حسین دا ذکر سن کے تے اکھاں وچوں اتھرو آ جان۔ گرامی قدر حضرات، امام حسین دا جتنا سنی حیا کردے نے کوئی فرقے والا کردہ ہی نہیں ہے، ایک خاصہ ہی سنیاں دا۔ گرامی قدر حضرات، میرے امام علی مقام امام حسین ایسی شان دے مالک، نبی دی بیٹی دے دکھ ود گئے۔ او سیدہ زینب یاد رکھو، قافلے دا سفر جاری ہے تے ایک عورت نے نا سکے چھواریاں دی مٹ بھر کے نا تے قافلے تے سٹی تے ننی سکینہ 7 سال دی امام حسین دی بیٹی جدوں چھوارا آیا نا اپنی گود ایک تے کھانے لگیاں تے سیدہ زینب پھپھو سیدہ سکینہ دیاں، سیدہ زینب فرمان لگی نے سکینہ نہ کھامی، ویکھیں کدھر لوگ صدقہ ہی نہ دیندے ہون، او ساری کائنات محمد دی آل دے صدقے پہ پالا دئیے، نہ کھامی کچھ دن ہور بھوک تے پیاس برداشت کر لے۔ ویکھیں میرے نانے دی امت تیرے نا دیاں سبیلہ بڑھ دی رہے گی، تیرے نا دے لنگر چل دے رہن گے۔ سیدہ زینب دے سامنے نے کہ عورت سکیاں روٹیاں لے کے آ گئی تے سیدہ زینب نے فرمایا بی بی میں منگن والی نہیں ہاں، میں تے آپ ونڈن والی ہاں۔ جے میں سادے لفظاں عرض کراں تے میں تے آپ بادشاہاں دی بیٹیاں تے بادشاہ زادیاں، میں منگن والی نہیں ہاں۔ سیدہ زینب ایڈی سخی امام حسین دی بہن ہے۔ مدینہ طیبہ دے اندر نا ایک دن سیدہ زینب نا سخاوت کی تجاری تھی، امام حسین نے فرمایا کہ بی بی زینب ایڈی بھی سخاوت نہ کریا کر کو جتا اپنے اونو محمد اپنے بچیاں واسطے بھی جوڑ کے رکھ لے۔ سیدہ زینب نے فرمایا ویر امام حسین دا نالے متھا چومیا تے متھا چوم کے فرماؤندی نے ویر میں فاطمہ دی بیٹی ہاں تو میں نو انچ لگ دے کہ رب میں نو دیندہ ہی ونڈن واسطے وے۔ کربلا چو کیڑا کیڑا تو ہنو میں نو سبق نہیں ملدا، بہن تے برا دی محبت ویکھنی ہے تے علی دی جوڑی سیدہ زینب تے امام حسین دی زندگی بل ویکھ لو۔ اگر برامہ وال ویکھنا ہے تے امام حسن تے امام حسین دی زندگی دا مطالعہ کر کے ویکھ لو۔ اگر دیاں وال ویکھنا تے نبی پاک دی سیرت سیدہ فاطمہ پاک پیو تے دی سیرت پڑھ کے ویکھ لو۔ اگر بیٹیاں دی سیرت ویکھنی تے امام حسین دی سیدہ سکینہ ننی سکینہ دے او دے صبر پڑھ کے ویکھ لو۔ گرامی قدر حضرات، سانو کربلا نے چوکھے سبق دیتے نے۔ جڑ ویلے امام حسین دی زندگی دا مطالعہ کیتا دھی دی قدر سمجھ چ آ گئی، جڑ ویلے نبی دی سیرت دا مطالعہ کیتا سانو بیٹیاں دی شان دا پتہ چلے کہ میرے آقا نے سیدہ فاطمہ نال کیویں تے پیار کیتے۔ پھر امام حسین نے اپنی بیٹی ننی سکینہ نال ہی اوویں پیار کیتے۔ کربلا دے میدان دے اندر امام حسین نے ننی سکینہ نو سینے لایا، ننی سکینہ نے بھی صبر کیتے۔ سیدہ فاطمہ نے اپنی زندگی دے اندر اوکھا ویلا ویکھیا پر اپنے بابے دے دین نو نہیں چھوڑیا۔ علماء کول پوچھو شیب ابی طالب دے 3 مہینے بڑے اوکھے آئے۔ سیدہ فاطمہ فرماندیاں نے عورتاں دے دو خشکیاں آ گئے، بچے رونے چپ نہ کرنے۔ ادھر عورتاں نے اپنے بچوں نو نبی دی گود چ رکھنا تاکہ اگر حضرت یوسف نو تکیے 3 مہینے دی وکھی اتر جاندی ہے۔ اے تے یوسف دا بھی سلطان ہے۔ لوگو سیدہ فاطمہ نے بھی صبر کی دے، ننی سکینہ نے بھی صبر کی دے۔ میرے آقا نے دسیا لوگو جس طرح میں اپنی دھیاں نال پیار کی دے اے میں تسی پیار کریا جے۔ امام حسین کربلا چ بھی دسیا تے میاں صاحب فرماندے نے دھیاں لئی دھیاں لئی اے پردیس وے باب آتے پتران لئی جاگیران اے دکھ سینا ماں کو جنا کہنا لوگو دھیاں دھیاں تقدیران
امام حسین دی 7 سالہ بیٹی بھی نال سیدہ سکینہ سیدہ زینب جڑ ویلے سفر کر رہی ہیں ایک عورت سکیاں روٹیاں لے کے آ گئی کہن لگی سیدہ زینب تو قبول فرما لا سیدہ زینب نے فرمایا اسی منگن والے نہیں اسی تے آپ ونڈن والے جڑ ویلے سیدہ زینب دی بولی سنی عورت کہن لگی بی بی دس تو کتھوں دی رہن والی ہیں سیدہ زینب نے فرمایا اماں جڑے پردیسی ہون جڑے قیدی ہون جڑے بھوکے تے پیاسے ہون انہاں کولوں انہاں دیاں ذاتاں نہیں پوچھی دیاں انہاں دے گھر تے قبیلے نہیں پوچھی دے مائی کہن لگی بی بی میں ایویں نہیں پہ پوچھ دی مینوں تیری آواز سن کے مدینہ طیبہ دی فاطمہ پہ یاد آندی لوگوں پردیس ہوئے بندہ قیدی ہوئے پردے سچ اپنی امی تے ابو دا ذکر آ جائے سیدہ زینب نے پردے سچ اپنی ماں دا نام سنے سیدہ زینب دی اکھاں وچوں چھم چھم اتھر لوگوں جی میں تسبیح ٹوٹ جاتا نے بکھر جاتے ہیں سیدہ زینب دی اکھاں وچوں اتھر ہوئے آئے تے کہن لگیاں بی بی مینوں اے دس سیدہ فاطمہ نو تو کہ میں جاننی ہے عورت کہن لگی کس دور دے اندر میں مدینہ طیبہ بسدی رہی ہوں میں سیدہ فاطمہ دی نوکرانی رہی ہوں سیدہ فاطمہ دی ایک نکی جی بیٹی سی جنہ نام زینب سی انہوں لوریاں دے دی رہی ہوں سیدہ زینب نے فرمایا اماں مدینی دی کوئی اور گل سنا دے کہن لگی جڑا دور دے اندر مدینہ طیبہ میں سیدہ فاطمہ دی نوکرانی رہی ہوں سیدہ فاطمہ دی چھوٹی جی بچی زینب لوریاں دے دی رہی ہوں سیدہ زینب نے فرمایا اما ذرا دھیان نال مینوں ویکھ لے میں اوہی زینب جن لوریاں دیندی رہی عورت کہن لگی جڑا دور دا در میں سیدہ فاطمہ دی نوکرانی رہی ہوں سیدہ فاطمہ نے ایک دن میں قریب بلایا میں کہن لگیاں تو کتھوں دی رہن والی ہیں کہن لگی میں کوفہ دی رہن والی ہوں سیدہ فاطمہ نے فرمایا ایک ویلا آنا ہے اس ویلے میں تے نہیں آنا ایک قیدیاں دا قافلہ بھوکے تے پیاسے قیدی آن گے انہاں دا قافلہ تیرے سامنے گزرے گا اس ویلے میں تے نہیں آنا انہاں نو کھانا میں کھلاؤ دے میں پانی میں پلاؤ دے میں کہن لگی بی بی میں ایویں نہیں آئی ہوں مینوں سیدہ فاطمہ نے فرمایا میں اس واسطے آسکیاں روٹیاں لے کے آ گئی ہوں سیدہ زینب نے اس مائی نو سینے لایا نالے دسیا میں ہوئی زینب جن لوریاں دیندی رہی ہیں اس عورت نے سنیا او دیاں چیخاں نکل گئیاں بچپن دے اندر جن نوکریاں دیندی رہی ہیں جدے جھولے جھلاندی رہی ہیں آج میرے سامنے قیدی بن کے جا رہے ہیں اس عورت نے آسمان بل نگاہ کی دی عرض کیتی نیلی چھت دے مالکا مینوں اپنی زندگی دے اندر کیڑا ویلا وکھایا نبی دی بیٹیاں دا نام لوگ بازاراں چ نہیں سی لیندے ایڈا لوگ حیا کردے سن اے کیڑے بے حیا نے جنہاں نبی دی بیٹیاں نو قیدی بھی بنا لیا ایتھے پردیس چ لے کے جا رہے ہیں عرض کیتی یا اللہ مینوں موت دے دے اس زندگی نالوں تے موت ہی چنگی ہے نبی دی شہزادیاں نو میں قیدی ویکھی جا رہے اس عورت نے سیدہ زینب دے قدماں تے ہونٹ رکھے اس عورت دی روح پرواز کر گئی تے میرا ایمان کہندا روح وی جاندے آکھدی ہوے گی کہ لے سجنا اے اساں تو دل نبھائی اتے جان تیرے نام لائی اے جے تو راضی ہو جاویں تے او سانو مل گئی کل خدا گرامی قدر حضرات سیدہ زینب دے دکھ ہوئے کہ نہ تے مائی تو برداشت نہ ہویا عرض کر دی نیلی چھت دے مالکا مینوں ایتھے ہی موت دے دے نبی دی شہزادیاں دا نام لوگ بازاراں چ نہیں سی لیندے ایڈا حیا کردے سن اے کیڈے بے حیا نے نبی دی بیٹیاں نو قیدی بنا لیا عرض کیتی نیلی چھت دے مالکا مینوں موت دے دے بس انہیں دعا کی تھی برداشت نہ ہویا تو اتھے ہی بی بی سین دے قدمہ چی اپنی جان قربان کی تھی
جدو قافلے دا سفر جاری ہے اے واپسی کربلا اے میں آپ احباب دے سامنے او سیرت رکھ لیا جڑی کربلا دے بعد معاملات ہوئے امام حسین دا سر انور نزید نوکتے تے سفر جاری ہے یزید نو خوش کرنے واسطے جا رہے جڑے ویلے جا رہے نا ہن اگلی گل سنیں گے تے حیران رہو گے یہودی نے امام حسین کو قرآن سنیا تے کلمہ پڑھیا اے تا بی بی مسلمان سی سیدہ فاطمہ پاک دی نوکرانی سی انہیں بھی بی بی پاک دے قدمہ چ جان قربان کی تھی اگے کہ عیسائی نا اپنے گرجے اندر نا انجیل شریف دی تلاوت کر رہا رات ہو گئی جو تو رات ہوئی نا تے ابو الخلوق نامی یزیدی سپاہی خود ابن سعد نے ڈیوٹی لگا دی تھی کہ امام حسین دے سر دا پیر نا آج رات تو دینا ہے امام حسین دا جڑا سارے نا وہ گرجے دی دیوار دے نال لگا دیتا ابو الخلوق ڈیوٹی دے رہا جڑے ویلے ابو الخلوق ڈیوٹی دے رہا نا تے انہیں بھی دیوار دے نال ٹیک لگائی تے انہوں اونگ آ گئی جدوں نیند آئی نا تے انہیں خواب وچ ویکھیا کہ لوگ کہہ رہے رستہ بنا دیو کملی والا اپنے دوترے امام حسین نو ملن واسطے آ رہا اے ابو الخلوق بھی دوڑیا کہ میں بھی نبی دی زیارت کرنا تے فرشتے نے رکھ کے ماریا تھپڑ ابو الخلوق دے چہرے تے نالے نبی دا کلمہ پڑھے آئی تے نبی دے دوترے امام حسین تے ظلم کیتے نہیں تے نالے جدو تھپڑ وجہ نا تو انہیں آنکھ کھولی جتھے تھپڑ وجہ وہ پوری سائیڈ جل گئی تے او جڑا عیسائی ہے وہ انجیل دی تلاوت کر رہا تے انہیں ویکھے اچانک نور نکلیا انہیں انجیل شریف نو بند کیتا تے نور تے ٹردہ آیا انہیں ویکھیا ایک سارے جڑا نیزے دی نوک تے او نور اس سار دے متھے چپیا نکل دا ہے او جدو آیا تے امام حسین دے چہرے دے سامنے ہاتھ بن کے کھڑا ہو گیا ابو الخلوق دی آنکھ کھل گئی انہیں جلدی نال میں آنے چو تلوار کٹی تو تلوار کٹی نا تو سامنے ویکھیا کہ بندہ سامنے کھڑا ہے کہنے لگا تو کون ہے وہ عیسائی کہنے لگا کہ آ جڑا گرجا نا ایدہ میں پادری ہاں تے آ جڑا متھا ہے نا ایدے چو نور پہ نکل دے تو میں نو دسے کی دا سارے ابو الخلوق کہنے لگا ساڑھے نبی دے دوترے امام حسین دا سارے پادری کہنے لگا کیڑے ظالم ہوئے تو سی نڑے نبی دا کلمہ پڑھے ہے تے نبی دا کلمہ پڑھ کے تے نبی دے دوترے امام حسین دا سر اتار لیا جی کیڑے ظالم ہو تو سی ایک رات واسطے تو سان تا مول نہیں نہ پایا شہن شاہ دا ایک رات واسطے میں سار میں نہیں دے دے ذرا میں مہمان نوازی کر لوا میں مسلمان نہیں میں عیسائی ہاں میں حضرت عیسیٰ پاک دا کلمہ پڑھے انجیل دا میں شریعت انجیل دی میرے تے لاگو ہے پر پھر بھی میں امام حسین دا سر جڑا نا ایک رات واسطے گھر رکھنا ابو الخلوق کہنے کا بینوں کی دے میں گا بعض روایات چاہتا ہے کہ 80,000 دینار تے بعض روایات اے ہوندہ ہے او پادری امام حسین دے عشق کہنے لگا جیڑی میری ساری زندگی دی کمائیوں میں تینوں دے دے وانگا ایک روایت واسطے امام حسین دا سر میں دے دے جنہ امام حسین دے سر دے مول پائے گرامی قدر حضرات جڑے بلے لے کے نا ابو الخلوق کہنے لگا ٹھیک ہے تیرا میرا سودا طے ہو گیا ایک رات واسطے امام حسین دا سر لے کے جا جڑے بلے امام حسین دا سر انور لے کے آیا نا گھر جدو گھر آیا انہیں کربلا دی او ریت امام حسین دی زلفاں چو نا صاف کی تھی داڑھی شریف چو صاف کی تھی غسل دیتا ایک تھال بہت بڑا تشت او دے وچ رکھیا امام حسین دا سر اچھی جگہ تے امام حسین دا او تھال رکھیا نڑے اپنی برادری نو اپنے پوری فیملی خاندانوں نیچے بٹھایا امام حسین دے سر انور دی ساری رات چہرے دی زیارت کردہ رہا نڑے قرآن سندہ رہا جدو قرآن سندہ رہا نڑے امام حسین دے او متھے دیاں نور دیاں لاٹاں میاں صاحب عارف کڑی رحمت اللہ علیہ فرمان دے نے سورج وانگ اے نورانی متھا اتے نظر نہ کیتی جاوے جے پتھر دے والا تکے اتے اکھیاں پانی آوے امام حسین دے
متھے دی زیارت کردا رہیا نالے قرآن سندا رہیا دن چھڑیا ابو الخلوق آیا تے بوہا کھڑکایا عیسائی دا کہن لگا لے ہو جی امام حسین دا سر وہ عیسائی نالے امام حسین دا سر لے کے آیا تے نالے کلمہ پڑھدا پیا آوے ابو الخلوق کہن لگا کلمہ کیوں پڑھے کہن لگا ظالموں تسی نبی دا کلمہ پڑھ کے خود دو ترے امام حسین دا سر تن تو جدا کیتا میں اترے سارے کو قرآن سن کے کلمہ پڑھ چلے آواں وہ جڑے دینار لینا تو دینار لے کے آیا تے ابن سعد کہنے لگا میں قافلے دا سردار ہاں لہذا یہ وچ میری بھی کمائی ہے آجو آپا ونڈ لئیے جنگل جڑے ونڈن بیٹھے نا یاد رکھیا جی نہ امام حسین نے بغاوت کیتی ہے نہ انہاں دا دین رہیا تے نہ انہاں دی دنیا رہی جدو او ونڈن واسطے تو نال ہی لے کے جا تاکہ سر دی حفاظت رہے گی خولی امام حسین دا سر لیا جدو آیا نا گھر گرامی قدر حضرات اسی مسلمان تے ہیں وہاں پر کلیجہ شاید او نہیں رکھ دے جڑے یزید دی تائید کر دے نے گرامی قدر حضرات امام حسین دا سارے لے کے آیا نا خولی سامنے تے راتی کتھے رکھاں کلیجے کم بجاندے نے انہیں ڈکن اٹھایا تندور دا تے امام حسین دا سارے انور تندور دے وچ رکھ دیتا خود ظالم جا کے سوں گیا جدو سلطانہ تھی دی عورت بڑی تہجد گزار سی تہجد ویلے اٹھی تو انہیں وکھیا تندوری چو نور دیاں لاٹاں پیاں نکل دیاں نے ذہن چ خیال گیا ہو سکتا میں راتی تندور جا کے سوتی نہیں گرامی قدر حضرات جڑے والی عورت ٹردی آئی انہیں تندور دا ڈھکن کھولیا انہیں وکھیا تندور دے اندر ایک دنیا آباد انہیں وکھیا سیدہ فاطمہ پاک آئیاں نے حضرت اماں خدیجہ الکبریٰ آئیاں نے حضرت بی بی سارہ بی بی حاجرہ آئیاں نے امام حسین دا سر انور انہوں نے گود چ رکھے خولی دی بیوی نے ڈھکن بند کی تھا جڑ ویلے کمرے چ آئیاں خولی دے چہرے تے تھپڑ مارے خولی بڑ بڑا کے کھڑا ہویا تے کہن لگی ظالمہ دس راتی کتھوں آیا ہے خولی کہن لگا معاذ اللہ میں حکومت باغی نال جنگ کر کے آیا بیوی کہن لگی ظالمہ جنہوں حکومت باغی پہ آیا کھنا آئے ایتا مینوں مسے نبی دا نمازی پہ لگ رہا یاد کر پچھلے سال مکے حج کرن واسطے گئی سا جڑے ویلے میں ویکھیا لوگ حجر اسود نو بوسے پہ دیندے نے اچانک لوگاں نے حجر اسود نو چھڈ دتا ایک سونی صورت والا نوجوان آیا لوگاں نے حجر اسود چھڈ کے اس سونے دے ہاتھ چومنے شروع کر لے میں پوچھیا لوگوں حجر اسود چھڈ کے جدے ہاتھاں نو بوسے پہ دیندے او کون تے لوگ کہن لگے بی بی اے نبی دا دوترا امام حسین بی بی حجر اسود نو میرے آقا نے ایک وار چومے آئے پر اپنے دوترے امام حسین میرے آقا نے 8 سال چومے آئے لوگو اہم جیدہ کلیجہ ٹھرے بندہ درد دل والا بولے سبحان اللہ امام حسین دا لوگاں نے ہاتھ چومے آئے گرامی قدر حضرات امام حسین دے ہاتھ بوسے دیتی جا رہے اس حجر اسود نو چھڑ کے ظالمہ تو آکھنا ہے کہ اے معاذ اللہ حکومت دا باغی ہے اے تا مینوں مسجد نبی شریف دا نمازی پہ لگ دائی گرامی قدر حضرات امام حسین دی ایڈی او دیوانی عورت تے عاشق نبی دی آل دی مخدوم تے خادمہ خولی دی بیوی کہن لگی ظالمہ ہن تیرا میرا دنیا دا رشتہ موک گیا تو ہن میرا خامد کوئی نہیں رہا تیرے میرے نکاح موک گئے گرامی قدر حضرات یاد رکھا جائے کلمہ پڑھ کے ہی تے امام حسین دی شان نہیں بیان کرنی دس ایتا غیر مسلمان نہیں امام حسین دی شان بیان کی تھی کہنے لگی تیرا میرا کلمہ تے ہے پر تیرا میرا نکاح کوئی نہیں رہا ہن میں تیری بیوی کوئی نہیں ہاں انہیں اپنے چہرے تے نقاب کیتا تیرے تے میرے تے شریعت ان نہیں رہی تو نکل گیا ہوں میں تیرے گھروں جا رہی ہوں تے خولی کہنے لگا چلو میرا خیال نہیں کر دی تے آپ دے آپ بچے نے انہاں دا تے خیال کر لے کہنے لگی ظالمہ تو سیدہ فاطمہ پاک دے بچیاں دا حیاء نہیں کیتا 10 بروز معاشر میں بی بی پاک نو کیڑا منہ وکھاواں گی تو انہاں دا حیاء نہیں کیتا میں تیرے بچیاں دا حیاء کی میں کراں تیرے بچے 3 مبارک میں تیرے تو گئی اور نبی دی آل دی خادمہ تے نکرانی اور جنگل چ بیٹھ کے تے امام حسین دے نا دی تسبیح پڑھ دیں نا انہیں ساری زندگی گزار دیتی گرامی قدر حضرات حسین کریے اندر دی پلیتی دور ہو جاندی ہے
یہ علماء مفسرین دا ترجمہ ہے. اچھا چلو دا ترجمہ کروائیے میاں محمد بخش عارف کھڑی رحمت اللہ علیہ کو. وہ عام شاعر نہیں سن, عالم دین بھی ہے سن. تو قرآن تے حدیث دا ترجمہ انہوں نے کیتا ہے. جڑا دا ترجمہ سننا چاہتا ہے اچھا بولے سبحان اللہ. حسینی ماں دا پتر ذرا ٹیل لائے تو اچھا بولے سبحان اللہ. تو میاں صاحب عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے آل نبی آل نبی دی اے اولاد علی دی اتے صورت شکل اینا دی اے نام لیا لکھ پاپ نہیں رہندے اتے میل اندر دی جان دی. لوگوں میاں صاحب فرماتے نے ایک تا مسلط بیٹھ کے ولایت مل دی ہے, ایک تسبیحاں پڑھیاں ولایت مل دی ہیں. اگر امام حسن حسین دے نا دیا تسبیحاں پڑھ دے رہیے رب مقام ولایت عطا فرماتا ہے. آپ فرماتے نے نام لیا لکھ پاپ نہیں رہندے اتے میل اندر دی جاندی. جڑے ویلے امام حسین علیہ السلام دا سر انور خولی نے لیا تے واپس آگے ابن سعد کولوں. ہن رستے تے بڑی طویل داستان ہے, مختصر اے وے کہ جڑے ویلے آیا نا ابن زیاد دا شہر کوفہ, ابن زیاد اپنے دربار چ بیٹھا ہے تے امام حسین دا سر نیزے دی نوک تے جڑے ویلے لے کے آئے نا تے ابن زیاد کہنے لگا کہ اے زین العابدین نو کیوں لیندا جائے, انہوں معاذ اللہ قتل کر دیں دے. سیدہ زینب نے سنیا نا تے سیدہ زینب دی چیخ نکلی تھی. آپ نے فرمایا یاد رکھیا جے علی دی بیٹی مدینہ طیبہ تو کربلا تک تے کربلا تو لے کے ایک کوفہ تک نہیں بولی. میں ہوں انج دی بد دعا کراں گی, میں نے نہیں پتا قیامت کدو آنی ہے, آج ہی قیامت آ جائے گی. ابن زیاد ڈر گیا. جدو ابن زیاد ڈریا نا وہ کہنے لگا جتنا جلدی ہو سکے انہوں یزید دربار وچ پہنچا دیو. مختصر اے کہ سیدہ زینب جڑے ویلے قیدی بنا کے لئی جا رہے لوگوں, جڑے ویلے کوفہ دی گلیاں جو بی بی پاک نو قیدی بنا کے لئی جا رہے نا تے سیدہ زینب نے ویکھیا جدو مولا علی گورنر بنے سن کوفہ دے تے مولا علی دے نال دو میں پیو دی باپ بیٹی دو میں اوندے سن تے ویکھیا اوہی گلیاں نے کہ جنہاں گلیاں دے اندر میں بادشاہ دی بیٹی وقت دے بادشاہ مولا علی دی بیٹی بن کے تے میں جدو اوندی ساں تے گھر دے وچ بیٹھ کے جدو قرآن دی تفسیر کردی ساں تے اے عورتاں اکٹھیاں ہو کے تفسیر سنن واسطے اوندیاں سن. انہاں گلیاں دے اندر ظالماں نے مینوں قیدی بنا لیا. کرمی قدر حضرات میں کیڑا رنگ پیش کراں, ملک جنا تھی اے شرما کر دے آتے رب کرے وڈیائیاں ایک قیدن بن کے شام نو چلیاں اے علی دیاں جائیاں. لوگوں کوفہ تو دمشق تک انج دے کئی واقعات گزرے نے. جڑے ویلے یزید دا دربار آیا, یزید دے دربار دے اندر ڈھول پہ بجدے نے. امام زین العابدین دے ہتھاں دے اندر ہاتھ کڑیاں, پیراں دے اندر بیڑیاں نے. ادھر یزید نے امام زین العابدین والے اشارہ کیتا, کہنے لگا زین العابدین میں جت گیا, تیرا بابا حسین ہار گیا. آ ویکھ میرے نام دے ڈھول پہ بجدے نے. امام زین العابدین نے فرمایا ظالما شام تک تیرے ڈھول بندی ہو جانے نے,
جڑے ادھر موزن نے اذان پڑھی تے اذان پڑھدیاں پڑھیا اشہد ان محمد رسول اللہ، جڑے بلے میرے آقا دا نام ہی آیا امام زین العابدین نے فرمایا اذان پڑھن والے تینو محمد دی قسم ایتھے چپ کر جاؤ، جڑے بلے موزن نے چپ کی تھا امام زین العابدین نے فرمایا دس یزید اذان دے اندر تیرے بابے دا نام ہے یا میرے بابے دا نام ہے؟ یزید کہنے لگا جی نام تھا تواڈے بابے دا۔ امام زین العابدین نے فرمایا تیرے نام دے ڈھول شام تک باندھی ہو جانے نے، میرے نانا دی اج بھی اذان آ رہی، کل بھی میرے بابے دی اذان آوے گی، جد تک اذان آندی رہے گی تو ہاریا رہے گا، میرا بابا حسین جتے ہی رہے۔ گرامی قدر حضرات امام حسین علیہ السلام آپ سرکار دا جدو کافرہ ظالمہ نے پوچھا نا یزید دربار دے اندر تے یزید دربار دے یزید دربار کے اندر گرامی قدر حضرات یزید امام حسین علیہ السلام آپ سرکار نے امام زین العابدین نے دسیا یزید میں نے دس اذان ہے تیرے بابے دا نام ہے یا میرے بابے دا نام ہے؟ یزید کہنے لگا جی نام تو تھوڑے بابے دا ہے۔ کہنے لگا پھر اذان کوئی آج تا نہیں نہ بند ہو جانی، یہ بروز محشر تک اذان ہی رہے گی۔ گرامی قدر حضرات بروز محشر نو نبیان نے بھی پڑھنا ہے اللہ اکبر اللہ اکبر، اور جدو آنی ہے نا اشہد ان محمد رسول اللہ دیواری، ویسے کیسا عالم ہوئے گا 1,24,000 نبی ساری پڑھ دے ہونگے اشہد ان محمد رسول اللہ، یعنی ساری پڑھ دے ہونگے ایسا گواہی دینے ہیں کہ ساڑھے نبی محمد مصطفیٰ اللہ دے رسول نے تھے اللہ دے نبی نے۔ بروز محشر تک ساڑھے نانے محمد مصطفیٰ دی اذان آوے گی، تو جب تک اذان آندی رہے گی یزید تو ہاریا رہے گا، میرا بابا حسین جتیا ہی رہے گا۔ میں امام حسین دا شاہ جی قبلہ کیڑا رنگ پیش کراں، حسین حسین ایمیں نہیں پی ہوندی، حسین تو ہوئے جنہیں جامع شہادت نوش کر لیا، آپ شہید بھی ہو گئے پھر بھی نانے دا دین نہیں چھڑیا، نانے دا قرآن نہیں چھڑیا۔ یزید چند دن دا راج کر گئے، قائم غلط رواج کر گئے، یزید کتے دی موت مرے، حسین عشق چ معراج کر گئے۔ حاجی سعید میں کیڑا رنگ پیش کراں، زمانے میں ستم لاکھوں ہوئے لاکھوں ستم ہوں گے، مگر جو آئے ہوئے ایسے بھی کم ہوں۔ مننے زمانے تے بڑے ظلم کیتے گئے نے، پر ایڈے ظلم تا کسے تے ہی نہیں کیتے گئے جیڑے ظلم میرے امام علی مقام امام حسین تے کیتے گئے۔ میں نے دسیا گیا باپ دی شان والا اشارہ کیتا گیا، لوگو یاد رکھو پیو دی شان امام زین العابدین نے کربلا دے میدان تے دسی ہے کہ نہیں دسی؟ گرامی قدر حضرات اپنے بابے دے نال جڑے رہے، دسیا کہ پیو دی شان ہے بے کربلا چو سانو ہر سبق ملدا ہے، ہر سبق ملدا ہے۔ گرامی قدر حضرات جڑے بلے امام علی مقام امام زین العابدین آپ نو کہنے لگے یزید سامنے کہنے لگا کہ یہ تو بغاوت ہو جانی ہے، دمشق دے اندر لوگ سارے مسلمان جمع نے تے انہاں نو تو حال حقیقت دا پتہ لگ جانا ہے۔ ادھر نا یزید شمر تو پوچھدا دس حسین نو کنے قتل کیتا ہے؟ شمر کہنے لگا جی اگر ناراض نہ ہوئے تے سچی گل پوچھیں تے امام حسین دا سر انہوں اتارن دا تیری حکومت سی، تو ہی تا حکم دیتا ہے تے یزید تو ہی امام حسین نو شہید کیتا ہے۔ لوگوں سارے واقعے دی سمجھ آ گئی تے امام حسین علیہ السلام، اور یاد رکھو ادو یزید نا اپنے گھر والے نو کہا، گھر والیاں عورتاں باہر آ گئیاں سیدہ زینب ول کہن گیا دسو پانی چاہیے کپڑے چاہیے کی شے چاہیے، تے سیدہ زینب فرمان لگیاں مینوں کچھ بھی نہیں چاہیے، ہن جو کچھ چاہیے اپنے نانے محمد کولو چاہیے تے رب کولو چاہیے۔ ظالمو ساڈی کائنات ہی اجاڑ دیتی جے تے پوچھ دیو کی چاہیے۔ یزید نے پینترا بدلیا، انہیں کہنے لگا رو پٹو کرلاؤ لوگوں نو پتہ لگے کہ انہاں دا رشتہ دار ہے۔
پر جدو ساری حقیقت پتہ چلیا نا شمر نے اسے سامنے کھڑا کر کے کہنے لگا خولی نے میں گواہیاں دیتی حکومت تیری ہے تو ہی تو سانو حکم دیتا ہے کہ امام حسین دا سارے انور جڑا تانوں تو جدا کرو. ادھر لوگوں کو پتہ لگ گیا یزید بڑا تکھا سی ظالم کہنے لگا کہ یہ تو ہن بغاوت ہو جانی ہے تے میری تو حکومت ختم ہو جائے گی. جدو میری حکومت یاد رکھو جدو نبی پاک نے نا بھیجیا سی اپنا خط ایران وال جدو خط بھیجا تے ایران دے بادشاہ نے وہ خط پڑھیا تے خط دے ٹکڑے کر دیتے. نبی پاک نے پتہ چلیا کہ میرے خط دے ٹکڑے ہو گئے نے. ادھر نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ سرکار نے فرمایا تو میرے خط دے ٹکڑے کیتے نے میں تیرے سارے ایران دے ٹکڑے کر دینے نے. پھر زمانہ دی آنکھ نے ویکھیا پورا ایران جس طرح کہ ہن سپر پاور یعنی امریکہ اس طرح ادوں او ایران سپر پاور سی. گرامی قدر حضرات نبی پاک نے اس سارا ایران ٹکڑے ٹکڑے کر دیتا. جنہاں نبی دا خط دے ٹکڑے کیتے انہاں دا ایران ٹکڑے ٹکڑے ہو گیا. تو جنہیں محمد مصطفیٰ دے کلیجی اور جگر دے ٹکڑے امام حسین دے ٹکڑے کیتے دسو سارے یزید دے ٹکڑے نہیں سی نہ ہونے یزید دے ٹکڑے ہونے سن. گرامی قدر حضرات ادھر یزید کہنے لگا دسو چاندہ کی ہیں زین العابدین. آپ نے فرمایا میری تین شرطاں نے. دسو جی کیڑی ہیں شرطاں. امام زین العابدین نے فرمایا کل دمشق دی جامع مسجد اندر پہلی بات ہے کہ جمعہ میں خود زین العابدین دیواں گا جمعہ دا خطبہ. دوسری شرط ہے کہ جتنا جلدی ہو سکے مینوں مستورات بیبیاں سیدہ زینب ننی سکینہ علیحدہ علیحدہ ظالمہ نے قیدی بنایا سی کہنے لگے مینوں اپنی مستورات ول بھیج دیتا جاوے. دو شرطاں. تیسری شرط ہے کہ جتنا جلدی ہو سکے کل جمعے دے بعد مینوں اپنے نانے محمد مصطفیٰ دے مدینہ طیبہ چھوڑ دیتا جاوے. گرامی قدر حضرات یزید کہنے لگا ٹھیک ہے جی کل جمعہ دا خطبہ تساں دیو. امام زین العابدین واسطے نا نواں سوٹ لے آندا گیا. جدوں نواں جوڑا لے آندا گیا نا تے امام زین العابدین نے فرمایا بھی اے سوٹ میں نہیں اے کپڑے میں نہیں پہندا لہذا میں وہی کپڑے پہنا گا جڑی کربلا دی تفتی ریت تے او جڑے تے محمد اپنے بابا حسین تے وہ اپنے چاچو عباس او اپنے اون محمد تے قاسم دے خون لگے نے میں وہی لباس پہنا گا وہی خون سرخ آلود خون آلود او لباس پہن کے زین العابدین آئے. اچھا اگر سنو یزید دے او مسجد اندر نا یزیدی مولوی بیٹھا تے او جمعے تے تقریر کر رہا تے یزید دے او سارے یزیدیاں تعریفاں کیتی جا رہا تے امام زین العابدین نے گریبان دی رو پکڑیا تے ممبر تو تھلے اتاریا کہنے لگا تینوں پتہ ہے کربلا تو ایسا یا میں ایسا تینوں پتہ ہے یزید ظالم نے کروایا کی جدو تھلے اتاریا تھے امام زین العابدین نے واقعہ سارا کربلا بیان کیتا. جدو دمشق جامع مسجد اندر جنہ دیاں ہارڈ بیتیاں ہون انہاں کول پوچھو کہ ہارڈ بیتیاں کیویں ہوندیاں نے یار کئی سالاں بعد اج دے خطیب میں واقعہ کربلا بیان کرن لوگاں دی چیخاں نکل جاندیاں تے میں ایمانداری نال دسو جنہ ہارڈ ورتی ہوے گی زین العابدین نے واقعہ کربلا کی بیان کیتا ہوے گا لوگاں دا کی حال ہویا ہوے گا. لوگاں نے چیخاں ماریاں اپنے کپڑے پھاڑ لے دمشق دی جامع مسجد دی دیواراں نال ٹکرا مار رہے. ادھر یزید نے ویکھیا لو جی ایتھے دا مسجد دا ماحول ہی بدل گیا. یزید نے اشارہ کیتا مولوی نے جلدی کل اذان پڑھ. جدو اذان ہوئی نا امام زین العابدین ہن تیسری شرط ہے کہ مدینہ طیبہ ول مختصر ہے کہ 6 مہینے بعد جدو واپس آیا نا قافلہ کربلا تو دمشق تو واپس کربلا تے پھر مدینہ طیبہ رستے دے اندر کربلا ہے 6 مہینے. گرامی قدر حضرات تو سمے وطن والے ہاں بستیاں والے ہاں تے ساڈے پوتر تے ساڈے بنے تے بتیجے تے سارے ساڈے ورثاء نے. اج غلام حسین ٹر گیا زوار تے سارے اے احسن یونس اے سارے لوگاں نے بڑی عزت و تکریم نال پوری علاقے والے نے انہوں دفن کیتا کیونکہ وارث موجود نے. انہاں سادات دے کربلا دے میدان دے وچ جدو مدینہ طیبہ آئے تے مدینہ تے لوگوں قیامت آ گئی. مدینہ دے لوگ باہر آئے تے استقبال واسطے آئے. گرامی قدر حضرات جڑے ویلے 6 مہینے بعد لٹیا پٹیا قافلہ مدینہ طیبہ پہنچے آئے. مدینہ دے لوگ باہر آئے زین العابدین پوچھتے نے دسو امام حسین کتھے نے دسو عباس علمدار کتھے نے دسو مدینہ طیبہ دی رونق اونو محمد کتھے نے دسو شہزادہ قاسم کتھے وے دسو حسین کتھے نے. امام زین العابدین نے فرمایا تسی تھوڑی دیر ٹھہر جاؤ میں اپنے نانے محمد مصطفیٰ نو سارا غم سنا لوں. ادھر امام زین العابدین سونے محمد مصطفیٰ دے روزے تے آ گئے سارا واقعہ کربلا بیان کی تھا. مدینہ طیبہ دے لوگاں دیاں چیخاں نکل گئیاں. لوگوں یاد رکھے دے مدینہ طیبہ قیامت دو آئی جدو مولا علی جامع شہادت نوش فرما
فرمایا مدینہ طیبہ قیامت ادو آئی جدو نبی پاک نے دنیا تو ظاہری پردہ فرمایا لیکن مدینہ طیبہ قیامت ادو آئی جدو امام حسین دا قافلہ مدینہ طیبہ تو ٹرے آئے لیکن مدینہ طیبہ قیامت ادو آئی جدو لٹیا پٹیا قافلہ واپس مدینہ طیبہ پہنچے امام زین العابدین نے نبی پاک دے روزے نو کلابہ مارے ساری داستان بیان کر دیا تنالے عرض کر دینے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ. اچھا دل کرتا ہے بھئی امام حسین دا سارا امام زین العابدین نے اپنے نانے محمد مصطفیٰ دے سارا واقعہ بیان کیتا تے ساڑا دل نہیں کرتا کہ ایسا نبی دی بارگاہ دے اندر آپا ہی دکھڑا عرض کریے تے جدہ دل کرتا نا دکھڑا عرض کرنو ہاتھ چوکے تے سارے نبی دی بارگاہ دے اندر سارے بیان کرو بھئی تو سارے ہاتھ کڑا کر کے بولیاں سناواں کی میں درداں دی کہانی اے سناواں کی میں درداں دی کہانی رسول اللہ خدا دے واسطے کچھ میں روانی یزید کو نیک بندہ کوئی نہیں مکدی گل ہے ٹائم ہو گیا یزید کو نیک بندہ نہ سمجھا ہے یزید ایڈا فاسق و فاجرہ امام حسین دا علامہ صاحب تشریف علماء یاد رکھو یزید امام حسین دا سارے اتار کے کھڑوتا موڑی نہیں مسجد نبی شریف دے ویچ اس گھوڑے بننے مسجد نبی شریف دا تقدس پامال کیتا 3 دن ازانہ تے نمازہ نہیں پڑھیاں گئیاں یزید ایڈا ظالم ہے یزید چند دن در راج کر گئے قائم غلط رواج کر گئے یزید کتے دی موت مرے حسین عشق چ معراج کر گئے امام حسین دے ذکر دا صدقہ رب تعالی میاں غلام حسین دی بخشش و مغفرت فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.